اللہ ذل جلال فرما رہے نے عزتاں دیواں تے تد وی میں عزتاں والیاں نو رسوا کر دیاں تے تد وی میں اے سارے اختیارات میرے کول جے میں عزتاں دین تے وی قادر ہاں رسوا کر جان تے وی قادر ہاں کیونکہ اختیار سارے کدے کول نے بولو کدے کول نے ایویں اپنے دھیاں تے پتراں تے مان نہ کر بویں تینوں اے وی تے پتہ ہے نہ دھیاں دیواں تے تد وی میں اللہ تے جے بیٹے دیواں تے تد وی اللہ تینوں پتہ ہی نہیں یہ سارے اختیارات میں کسے مولوی نو نہیں دیتے میں کسے خطیب نو نہیں دیتے میں کسے مفتی نو نہیں دیتے میں کسے ملنگ نو نہیں دیتے یہ سارے اختیار میں اپنے کول رکھے نے سبحان اللہ اور صاحب دل دی گل یاد آئی بڑی پیاری گل کی تھی آندہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کی دی تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لاکھ پاویں ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے لاکھ پاویں ہنجوان دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے نے شنگارے رب نے چڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے چڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے ویکھو رب کرے کمال چڈیا ویکھو رب کرے کمال چڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا کٹھے کیتی جاندے زمیندار بولنے سارے اختیار میرے اللہ کولنے اور یہ سارا کچھ میں اپنے کول ہی رکھیا کسی اور دے کھاتے نہیں پایا ہتھیاں پتر عطا کرنا جے تواڈے ہاتھ وس ہوندا بھابیاں گھر کو منڈا جمدا کتے مالک نے اپنے کول اختیارات اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما آمین تے کہہ دے ہو اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے اللہ کئی بہنا ویراں دی نعمت تو محروم نے سونے اپنی رحمت نال نیک ویر عطا فرما دے میرے بھائیو میرے برادر مال تے بھروسہ نہ کریں کیونکہ جیڑا رب دولتاں دین تے قادر ہے واپس کھولن تے بھی قادر واپس چھین لین تے بھی قادر جیڑا مالک بیٹیاں دی نعمت عطا کرن تے قادر رب نے 2 3 4 5 7 بیٹے عطا فرما دیتے نے انہاں دا مینوں کی لوڑ ہے بہنا براواں دی میرے شیرار کے پتر جیوندے رہن مینوں کی لوڑ ہے برادری دے مینوں کی ضرورت ہے خاندان دے مینوں کی لوڑ ہے رشتہ داراں دے اپنے بیٹیاں تے ناز کر کے بیٹھا ہے اللہ تیریاں اولاداں نو سلامت رکھے پر بہتی آکڑ نہ وخایا کر کدی کدی بڑھے اما پیانو جوان پتران دے جنازے بھی تے چکنے پہ جاندے نے بہتا مان نہ کریا کر کدی کدی وڈیرے اما پیانو جوان بیٹے آندے لاشے اٹھانے پہ جاندے نے اور شاید انہی صاحب دل نے کیا آندے تو ٹرن جنازے گبروں آندے ایتھوں ٹرن جنازے گبروں آندے گل پہن لباس فقیران دا پٹڑے تے لیران جسم دیاں پٹڑے تے لیران جسم دیاں باقی رہ نشان سریران دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے مندہ ہاں
نال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیراں دا اور کاکھ اڈن لکھاں کادا مانی دولتاں دا کاکھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا اے آؤندی تے دس دی دنیا دی دولت دنیا دا مال آؤندی تے دس دی سبناں نو بن جاندی اے کان بنیرے دا جد کام آئی واسا کرنائی کی چا محل اچیرے دا تے مالک جا پہ وہ اکھانا بہنے یا نا مالک جا پہندے قبری نے در وجدائی وس دے ڈیرے دا جڑا رب عزتاں مال دولت اولاد عطا کرن تے قادر اور ذات چھین لین تے بھی قادر یارے دیتے فخر نہ کریا کر اے دیتے تکبر نہ کریا کر کیونکہ تکبر میرے رب نو وارا نہیں کھاندا اور خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی آپ فرماندے نے تکبر میرے رب دی چادر جڑا اللہ دی چادر نو ہاتھ پاؤن دی کوشش کرے گا اللہ اس بدبخت نو جہنم دا مالک بنا دے گا جہنم دا ایندھن بنا دے گا نالے تکبر اینا چیزا جیڑی شے اپنی ہے ہی نہیں وہ دیتے تکبر کا دا ویختے سے بڑے بڑے متکبر ظالم ایویں آکڑا پھرنا ایویں سر نیواں کر کے نہیں ہو چل دا تیری گردنی بڑی اچھی ہو گئی ہے سینہ تان کے زمین تے چلنا ہے ہائے گلہ پھلا کے زمین تے چلنا ہے بڑا رب نے بلے بلے جناب مینوں کسے دی کی پرواہ نہیں بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاجاں والے اسرائیل حران جس دم گل وچ سنگل ڈالے کوئی نہ بولیا جدوں سپاہیاں کوئی نہ بولیا جدوں سپاہیاں تے مار لیا ہاتھ کڑیاں آج کل آنگے پکڑن والے آج کل آنگے پکڑن والے تے نکل جا سن سب اڑیاں تے بندیا آ جاؤ ہون دروازہ کھلا کدا آ جاؤ ہون دروازہ کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا اس ذات سبق دین واسطے اللہ ذوالجلال نے جس ہستی دا انتخاب فرمایا یعنی کائنات دے امام علیہ السلام آپ دے ذریعے امت نو سبق دیتا جا رہا آپ دے ذریعے امت نو پیغام پہنچایا جا رہا سونےوں انہاں نو دسو ہمیشہ ہر حال اندر توکل کرنا جے تے کائنات دے کلے رب تے کرے آجے اور اس ذات تے کرے آجے خود اللہ ذوالجلال دے بڑے برگزیدہ بڑے پیارے نبی سیدنا جناب یعقوب علیہ السلام نے بیٹا جدا کر دیتا ہے بیٹیاں نے پتر جدا کر دیتا ہے پترانے سکے پترانے اچھا جنہ جتھے اعتماد زیادہ ہوئے بعض اوقات
اوقات اونا زیادہ نقصان بھی اتھو ہی ہوندا ہے، کیونکہ بندہ سمجھدا ہے بھی ایتھوں تے سوال ہی پیدا نہیں ہوندا۔ اولاد کولوں ماں باپ اس تو ود کے قریبی رشتہ کی ہو سکتا ہے؟ پترا نے ابا جی نو منا ہی لیا، ابا جی یوسف نو ساڈے نال گھلیا کرو، ایتھے کچھڑے ہی واڑ کے بیٹھے رہندے ہو، اے باہر جایا کرے، کو پھریا ٹریا کرے، کو ہوا بدلی ہو جائے۔ پترو مینوں خوف چ آوندا ہے، خطرہ محسوس ہوندا ہے، تواڈے نال گھلاں، تسی سیانے بیانے ہو، جوان ہو، تے یوسف اجے چھوٹا ہے، بچہ ہے، تے او نہ ہوئے تسی کتے شکار نو نکل جاؤ تے یوسف کلا رہ جائے تے انہوں کو نقصان پہنچائے، کوئی درندہ، کوئی بھیڑیا۔ ابا جی ساڈے ہوندے سوال ہی پیدا نہیں ہوندا۔ ابا جی نو اعتماد وچ لے لیا، لے گیا بھرا یوسف نو تے جا کے سٹن لگے کتے جا کے کھوچ سٹن لگے۔ کون؟ دشمن سے پرا نو ایتھے اینو آندے جے خون سفید ہو گیا نے، پرا نو کھوچ سٹن لگے نے۔ عرش والے نے فرمایا پیاریا دل نہیں چھوٹا کرنا، پریشان نہیں ہونا، اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا کر دیواں گا، اے جنہ نیواں سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا۔ پھر کائنات دے ہر میرے تواڈے جیسے انسان کولوں وعدہ خلافی ہو سکدی ہے، میرا رب وعدہ خلافی کردا رب نہیں جے وعدہ خلافی کردا۔ فرمایا پریشان نہیں ہونا، تسی ویکھو بندہ کی ہے۔ سبحان اللہ۔ پراواں کوچ سٹیا تے پرا چلے گیا تے ہن ایک قافلہ لنگدا پیا، گزردا پیا تے انہاں کوچو پانی کڈنا ہے، پانی دی بجائے منڈا لب گیا تے او بھی سونا، نبی ہوندا ہی سونا ہے، نبی ہوندا ہی، نبی عقل دا سونا، نبی شکل دا سونا، نبی سیرت دا سونا، نبی صورت دا سونا۔ بچہ لب گیا ایڈا خوبصورت، پر آتے اگے ہی تاڑ وچ سن، اونا جا کے آکھیا ہوئے منڈا تے ساڈا اے، ہاں سا ویچنا ہے، اگر ساڈا سودا بازی کر لو۔ پر آماں نے پرانو ویچ دیتا ہے لکھاں روپیہ چ، کروڑاں روپیہ چ نہیں، وَشَرَوْا بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ چند ٹکیاں دی خاطر جناب یوسف علیہ السلام نو ویچ چھڑے آئے، قافلے والیاں نو پکی کر دیتی ہے، انہوں لال لے کے جاتے ہاں رکھے آدھے چنگی طرح تے آندے نے جناب یوسف علیہ السلام جدوں سودا ہو گیا پر آما نے ویچ دیتا ہے تے جناب یوسف نو قافلے والے لے کے چلن لگے نے، پر آٹھ اور بینے کنان وال تے حضرت یوسف قافلے دے سالار نو کہن لگے ایک باری مینوں جاندیاں انہاں مسافرہ ملاقات کر لین دے۔ جناب یوسف علیہ السلام اجازت لئیاں تے اپنے ماں جا اپنے ویراں وال ٹر پیا، پراواں وال ٹر پیا نے، انہاں ویکھیا یوسف مگر آؤں ڈیا ایک کھڑے نے تے جناب یوسف علیہ السلام تشریف لے گئے نے، آندے نے سونیوں مدتاں پتہ نہیں کنیاں گزر جانیاں نے، پتہ نہیں زندگی اندر دوبارہ کتے ملاقاتاں نصیب بھی ہونیاں نے کہ نہیں۔ میرا دل کردا ہے میں ایک ایک باری اپنے ویرانو سینے نہ لگا لواں، میں انہاں ملاقاتاں نو اپنے دل و دماغ اندر محفوظ کرنا چاہنا واں، پر آوانو گلے لگ کے مل رہا نے یار انداز تے گل انجیے کون جاند ہے جنوں پر آواں نے ہتھیں وے چھڑیا زندگی اندر دوبارہ والا ملاقات دا بھی کتے امکان ہوئے گا کہ نہیں، پتہ نہیں کون نے کتھوں دے مسافر نے تے کتے یوسف نو لے کے جان گے۔ جناب یوسف اپنے ویرانا گلے مل دینے پہ تے نال آخری ایک جملے فرما رہے نے، مولا نے بڑے پیارے انداز نہ ترجمانی فرمائی، فرما دے نے لے او یار حوالے رب دے، پراوانو پرا ملدا پیا آخری ملاقاتاں نے، لے او یار حوالے رب دے تے ملو جان دی واری، اس ملنے نو میں یاد
رکھاں گا تے روواں گا عمراں ساری تُسیں گھراں وچ خوشیاں وسو تُسیں گھراں وچ خوشیاں وسو تے اساں نصیب جدائیاں رل کے بین نصیباں والے رل کے بین نصیباں والے نال پیاریاں پائیاں سر چمے دستاراں چمے اے سر چمے دستاراں چمے تے کردہ نیک دعائیں اے کاربار یعقوب نبی دے تو انو خوش رکھے رب سائیں لگا او یوسف جدا حسن بے مثال جدے آج بھی حسن دے تذکرے تے چرچے دنیا تے ہوندے نے ماں جمے پر آوانے چاند ٹکیاں دے عوض وے چھڑے آئے اللہ ذوالجلال فرماندے نے پریشان نہیں ہونا دل نہیں چھوٹا کرنا کتے فک دے وکان دے مصر دیاں گلیاں بازاراں چ وکے کتے مصر دیاں منڈیاں چ وکے نے ایتھوں نکلے تے عزیز مصر دے گھر چلے گئے ایتھوں نکلے تے جیلے چلے گئے ایتھوں نکلے تے عرش والے نے مصر دا بادشاہ بنا دیتا ہے وعدہ سی فرمایا رب نے پیاریا گھبرانا نہیں اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا ہن برا نے نا برا سبحان اللہ عرش والے نے وعدہ پورا فرمایا برا اونڈے نے دانے منگن واسطے اللہ فرماندے نے یوسف پیاریا کھوچ سٹن والے اونڈے نہیں دانے منگن اونڈے نے آن والے انو پتہ ہی نہیں تخت مصر تے کون بیٹھا تے جناب یوسف نو خبران دے دیتیا گئیاں نے آئے نے تے اینج سامنے کھڑے نے تے آندے نے یا ایوہ العزیزو اے مصر دے بادشاہ مسنا و اہلنا الضر و جئنا ببضاعت مزجاة فاوف لنا الکیل و تصدق علینا ان اللہ یجزی المتصدقین تھوڑے جنہیں پیسے لے کے آئے یار ظاہر انہاں دے دانے بھی تھوڑے ہی ملنے نے انہاں پیسیاں دے دانے دے دے نال ساڑھے تے کچھ صدقہ بھی کر دے جناب یوسف نے دانیاں دے بورے پار دیتے نے پیسے بھی ویچ رکھ کے واپس کر دیتے نال ایک شرط لائیے فرمایا اگلے پھیرے اپنے پرانوں بھی نال لے کے آیا دے چلے گیا بھاجی بادشاہ بڑا چنگا مصر دا دانے بھی دے چھڑے سو پیسے بھی ساڑھے واپس کرتے سو ایک شرطوں نے لائی ہے آندہ سی اگلے پھیرے بنیامین نو بھی نال لے کے آیا دے ہونے ابا دی تے اگے ہی پریشان نے اگے یوسف دی جدائی چ غم زدہ نے تے ابا دی ہن پتران تے اعتماد بھی نہیں فرما رہا تے جان دے او فیصلہ آبادیو اللہ نے ماپیاں دے دل بڑے نرم بنائے نے ماپیاں دے اولاداں واسطے دل بڑے کمزور تے نرم ہویا کر دے نے آخر باپ سی نا بیٹیاں دی پریشانی بیٹیاں دا دکھ برداشت نہ کر پائے تے بالآخر بیٹیاں نو اجازت دے دیتی ہے بنیامین نو بھی نالی ٹور دیتا ہے تے ایک گل آکھی ہے جڑی میں عرض کرنا چاہنا فرمان دے نے لا تدخلوا من باب واحد لا تدخلوا میرے او پترو چلے جاؤ لا تدخلوا میری ایک نصیحت پلے بن کے لے جاؤ لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما
اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت سبحان علیہ توکلت پترو چلے جاؤ تے سونیو ایک نصیحت پلے بن لاؤ ایکو دروازیوں اندر داخل نہ ہویا دے تسی شیران کے جوان ہو تے مینوں خدشہ ہے کتے کسے دی توانوں نظر ہی نہ لگ جائے تے پتا دے نا نبی پاک علیہ السلام نے بھی منع فرمایا رب نے دولت مال کاروبار عطا کیتا نا تے ایویں نا فخر کر دے پھریا کرو بلے بلے جناب اینیاں گڈیاں نے اینے ملازم نے اینے کارخانے نے نبی پاک نے انہاں چیزاں تو منع فرمایا کیوں اے دے وچ نظر لگ جان دا خطرہ ہے نظر لگ اور نظر دے متعلق نبی علیہ السلام دا بھی فرمانے گرامی آپ فرمان دے نے نظر اونٹ نو ہانڈی تک پہنچا دیں دی کی مطلب اونٹ کھڑا نظر لگ گئی ہے ڈگ گیا انہیں چھری پھیر دیتی ہے ذبح کر لیا ہانڈی تک پہنچا دیتا ہے نظر اور کئیاں بندیاں دی نظر واقعی ایڈی ڈاڈی ہوندی ہے لے کے ہی بہ جاندے اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی شاید چنگی لگے کسی دے گھر گئے ہو اولاد بچے نے ایک کے دو نے چار نے ویندے ہو جوڑیاں بڑیاں سونیاں نے تے پڑھیا کرو ماشاء اللہ لا قوت الا باللہ ماشاء اللہ کوئی شے کسی دی گڈی پسند آ جائے تے وے کے اکھا ہی نہ اڈ کے بہ جایا کرو کسی دا مکان چنگا لگے پسند آ جائے تے دعا دیا کرو ماشاء اللہ لا قوت الا باللہ نظر بد لگ جانا کوئی بڑی چیز نہیں نظر لگ جایا کر دی کئیاں دی نظر بہت ہی ڈاڈی ہوندی ہے تے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے انو فرما رہے نے وَدْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَةٍ اترو وکھرے وکھرے دروازے جو داخل ہویا دے وَمَا أُغْنِي عَنْكُمْ مِنَ اللَّهِ مِنْ شَيْءٍ إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ اے تے میری سوچ ہے ورنہ ہونا تے وہی ہے جو عرش والے رب نو منظور ہے علیہ توکل تو میں تے بھروسہ کر لیا کدے تے او بولو کدے تے میں تے بھروسہ کر لیا اپنے اللہ تے اے جناب یعقوب علیہ السلام نے خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی پروانے قرآن دیو ذرا پلے بن کے لے جان والی شعبے میرے پاک پیغمبر علیہ السلام آپ ایک دن تشریف فرما صحابہ بیٹھے نے آپ فرما دے نے 70,000 بندہ میری امت دا اللہ انہوں نے بغیر حسابوں جنت عطا فرما دے گا بغیر حسابوں دعا کرو ہاں اللہ انہیں سانو بھی شامل فرما ہولی ہولی آمین آن دے جے تو اٹھا فیصلہ بات چھڑن نو جی نہیں کرتا بھائی آمین تے کہہ چھڑو اللہ انہیں چو سانو بھی سارے آنو شامل فرما حضور علیہ السلام انی گال کر کے نا آپ گھر تشریف لے گئے صحابہ ہن آپس بحث مباحثہ تکرار شروع کر دی تھی وہ 70,000 کون ہون گے جنہاں نو آقا فرما رہے ہیں کہ بغیر حساب وہ جنت جان گے کوئی آندہ ہے وہ نبی علیہ السلام دے ایسے صحابہ نے جنہاں کلمہ پڑھے ہے کلمہ پڑھن تو بعد اللہ دی گناہ فرمانی نہیں کیتی کوئی شرک نہیں کیتا کوئی آندہ ہے ایسے لوگ نے کہ جنہاں نے زندگی کدی شرک نہیں کیتا کوئی کچھ کہہ رہے ہیں کوئی کچھ کہہ رہے ہیں اتنی دیر نو نا دوبارہ نبی پاک علیہ السلام مسجد دے اندر تشریف لے آپ فرما دے نے کی گفتگو ہو رہی ہے حضور تساں فرمایا نا 70,000 بندے بغیر حساب وہ جنت جان گے تے اسی ویکھن ڈے ہیں کوئی کو جاندا ہے کوئی کو جاندا ہے کون وہ لوگ ہون گے تے نبی علیہ السلام فرمان دے نے جنہ اپنی زندگی وچ اللہ تے اینا بھروسہ کیتا ہے اینا توکل کیتا ہے دم کرانا شری دم کرانا
دم کرانا جائز ہے، دم کرانا جائز ہے، شرعی دم قرآن حدیث کی روشنی چ ہوئے جائز ہے، لیکن وہ یہ بھی نہیں کران دے، اینا رب تے بھروسہ ہے۔ اور ساڑھے معاشر میں ایک تحریر چھوٹی جی بڑی انہیں ہے جی میرے بچے جدوں بیمار ہوندے نے میں ڈاکٹر کو لے کے جانا، ڈاکٹر نسخہ لکھ دے فلانی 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 دوائی انہوں لے آ کے دیو، اندھے میں وہ نسخہ لے کے میڈیکل سٹور تے جانا تے جا کے او دے کولوں بل بنوانا بھی ایک کنے دیاں دوائیاں نے، وہ بل بناندہ ہے جننے پیسیاں دا بل ہوندہ ہے میں وہ صدقہ کر دینا وا، اللہ میرے بچیاں نو آپ پہ ہی آرام دے دیتا۔ اعتقاد دی گل ہے نا، یقین دی گل ہے، دعا کرو اللہ سانو بھی انج دا یقین نصیب فرما دے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی، اگر تسی اللہ دی ذات تے انج توکل کر لو، انج بھروسہ کر لو جویں پرندیاں نے اللہ دی ذات تے بھروسہ کیتا ہے، اللہ توانو اوتھوں رزق عطا فرمائے جتھوں تواڈے وہم و گمان وچ بھی نہیں۔ ایسا رب العالمین رزق دا انتظام فرمائے۔ اور تساں ویکھے ہے کبوترہ نے کوئی سرکاری ملازمت اختیار کی تھی، کسے کان کسے توتے دی کو فیکٹری ہے، اور میں قربان جاواں سویرے اپنے گھونسلیاں چوں نکل دے نے تے شام نو جدوں واپس آوندے نے تے پیٹ بھر کے واپس آوندے نے، اور اینا بھوکھیاں نو رجا کے واپس اینا دے گھونسلیاں چ پہنچاندا ہے تے کون؟ اللہ ذوالجلال والاکرام۔ میرے بھائی میرے برادر، جدوں مالک دی ذات تے پورا بھروسہ بن جائے، پورا اعتماد ہو جائے، لیکن اس اعتماد تے توکل دا یہ بھی مطلب نہیں بھئی رب نے جی ذمہ داری اٹھا لے بس ہتھاں تے ہتھ دھر کے بیٹھا آپ ہی رب دے گا نا جڑا ساڈے حصے دا رزق لکھیا ہے۔ علماء کرام آندے نے جی رب نے جڑا حصے دا رزق لکھیا وہ ملنا ہی ملنا، گھر بہ رہو کنڈی لا کے آرام فرماؤ، کمان گے لوکی کھان گے اسی، ہاں کھان کمان گے لوکی کھاواں گے اسی، سانو رب تے اتنا بھروسہ اتنا توکل ہے۔ توکل کرنا چاہیے پر ہاتھاں تے ہاتھ تار کے بہنا چاہیے۔ وہ انج دا کملا تجربہ کرن لگ پیا نا، جیوں بیٹھا انہیں ہے وعدہ جو رب دا تے لبنا ہی لبنا ہے، ملنا ہی ملنا ہے، جیوں بیٹھا جیوں صبح تو بیٹھا زور ہو گئی کوئی نہ آیا، اثر ہو گئی کوئی نہ آیا، مغرب ہو گئی کوئی نہ آیا، پریشان ہو گیا ابھی ہن کراں کی؟ آندرا کول واللہ پڑھ دیا نے بھئیا بھوک لگی ہے، کوٹھے تے چڑھیا سجے کھبے ویکھاں کہ تو کچھ ہے لب دیئے کہ نہیں، بنیرے تو پیر تلکیا تے ٹھان جا پیا، لوکی نسے پھڑو ہوئے او دودھ لیاؤ ہوئے وچ گھیو پاؤ ہوئے او حلوہ بنا کے انہوں کھواؤ ہوئے، سیدھا بدرہ ہو کے بہ کے آندہ دیندہ ہے میں پر ہڈیاں تڑا کے دیندہ، دیندہ ہے میں پر ہڈیاں تڑا کے دیندہ، کملیا ہتھاں تے ہاتھ رکھ کے نہیں، اپنے حصے دی محنت کر کوشش کر، لیکن انجام کار فیصلے واسطے رب العالمین دی ذات تے بھروسہ کر، اور وہ ذات کے لیے وتوکل۔ اور جدو بندہ پورا مالک تے اعتماد کر لیندہ بھروسہ کر لیندہ رب دے اعتماد نو ٹھیس پہنچان دے نہیں۔ حدیث پاک دے اندر موجود ہے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی، بنی اسرائیل جو نا ایک بندہ سفر تے روانہ، سفر دے اندر کسے نو بھی لوڑ پہ سکتی ہے، بڑے تو بڑا امیر ہوئے، سفر دے اندر وہ بھی پریشان تے مجبور ہو سکتا ہے، اے بیچارہ سفر دے اندر تے پریشانی بن گئی ہے، پیسیاں دی لوڑ پہ گئی ہے، ایک پنڈ جا پہنچے کہنے لگا جی مینوں پنڈ دے چوری صاحب نال نمبردار صاحب نال ملاؤ، میں انہوں کو گل کرنا چاہنا، ملایا، کہنے لگا چوری جی مینوں کوئی مسافر قرضہ چاہیے 1000 دینار قرضہ چاہیے، تسی مینوں عطا کر دو تہاڈی مہربانی، میں قرضہ تہاڈا تانوں واپس لوٹا دیاں۔ وہ کہنے لگا بھی دے چھڑنا میں تینوں تے کوئی گواہ؟ انہیں ہے سارے پنڈ وچ میں تے کسے نوں جاندا نہیں، نہ مینوں کو جاندا ہے نہ میں کسے نوں جاننا،
تے میں کنوں گواہ لے کے آواں؟ میرا گواہ اللہ ہے۔ کون ہے؟ میرا گواہ اللہ ہے۔ اچھا چلو گواہ اللہ ہے، کچھ زامن تو نہ قابو ہے تے میں کنوں پڑھا؟ 1000 دینار بڑی ڈاڈی رقم اس دور دے اندر، تے کنوں پوچھاں گا میں جے تو نہ لبے کوئی گواہ؟ تے چلو رب بن گیا، کچھ زامن لیا، انہیں آکھیا میرا زامن بھی میرا اللہ ہی ہے، میرا زامن بھی میرا اللہ ہی۔ اے ہن مجبوری دی آخری حد ہے، کوئی نہیں جاندا، کوئی نہیں پہچاندا جی میرا گواہ بھی اللہ، میرا زامن بھی اللہ۔ چوری نے بھی سمجھا بھی بندہ کو بہت ہی درویش ہے، تے چلو تجربہ کرنے چ کی عرض ہے، 1000 دینار دے چھڑے، وقت طے ہو گیا، فلاں دن جی میں تانوں تواڈے پیسے واپس لوٹا دیاں۔ چلا گیا تے وقت مقررہ ادھروں پیسے لے کے نکلیا، درمیان اندر دریا ہے، کشتی میل کوئی نہیں رہی، آپ دریا پار نہیں کر سکدا، تے جن نے قرضہ لینا سی وہ بھی دریا دے کنارے آ گیا، لے بھی اج چیک ہونا ہے، رقماں ترنیاں نے، تے چلو اگوں دی جا کے وصول کر لینا وا، انہوں کشتی نہیں مل رہی، آپ دریا پار نہیں کر سکدا، تے پریشانی ہے، تے مالک نال تاراں جوڑیاں، عرشاں والے ربا گواہ بھی تو ہے تے زامن بھی تو ہے۔ اللہ نہ او دی قیمت او دے پیسے او دے تک پہنچ سکے، میرے تو تے او دا اعتماد اٹھنا ہی اٹھنا ہے، کتے تیرے تو او دا اعتماد نہ اٹھ جائے۔ اللہ گواہ بھی میرا تو ہے، زامن بھی میرا تو ہے۔ ہن ایک ہیلا سوچیا، ایک طریقہ اختیار کیتا، لکڑی لے کے انہوں درمیان چو کھو دیا، ویچو دے پیسے رکھے، ہلکی پھلکی چٹ لکھے، اے میری مجبوری ہے، میں آ نہیں سکیا، پریشانی بن گئی ہے، اگر تو آنو مل جانتے پیسے رقمہ وصول فرما لیا دے، ادھروں اونے پانی دے حوالے کر جڑی، ٹی سی ایس ٹور پہ، ماشاءاللہ ٹی سی ایس ٹور پہ اینے پانی دے حوالے لکڑی کر چڑیے، ادھر او کنارے تے او اللہ والا ویندہ پیا، انتظار کردہ پیا، ہون آؤندہ ہون آؤندہ ہون آؤندہ، کوئی نہیں آیا، انہیں آواز ہوئی، اللہ اللہ کر کے گیم پا گئے، اللہ اللہ کر کے کمپ پا گئے، اوہی کی دیا نا، تے ٹورن لگا شام نو واپس، لکڑی رڑ دی آ رہی ہے، ٹی سی ایس آ رہی ہے، لکڑی رڑ دی آ رہی ہے، سوچیا شاید ہور کرے کو لبنی کہ نہیں لبنی، چلو لکڑ کام آئے گی، بالاں گے، چولہا بالاں گے، تنور بالاں گے، کسے کام آئے گی، چکی موڑے تے رکھی، گھر چلا گیا، لکڑی کٹن لگا، کوہڑا ماریا، وچوں پیسے بھی نکلے، وچوں خط بھی نکلیا، پڑھیا حیران رہ گیا، انج بھی ہو جاندہ ہے، ان انہوں بھی سکون تے قرار نہیں، اللہ میں گواہ بھی تو انہوں بنایا، میں زامن بھی تو انہوں بنا کے آیا، پیسے لے کے دوبارہ سفر کر دے، کشتی حاصل کر کے دریا پار کر دے، چودھری صاحب دا دروازہ کھڑکھڑان دا، السلام علیکم چودھری صاحب، ہاں جی خیر نال، انہیں جی میں سوری جی معذرت خواہاں، لیٹ ہو گیا، کشتی نہیں مل سکی، پانی بڑا چڑھیا سی، میں آ نہیں سکدا، تے تہاڈی مہربانی تساں میرے تے اعتماد کیتا ہے، اے تہاڈا 1000 دینار وصول فرما لو، وہ بھی اگوں کو ساڈے ورگا تے نہیں سی نا، انہیں آن دیو ہادا من فضل ربی اے ہوئی ہے، آن دیو جو لبد ہے آن دیو نہیں، کہن لگا اے دس اگے کو کلے نہیں پیسے، انہیں جی کلے ہے نے پتہ نہیں تو آنو ملے نے کہ نہیں، کہنے لگا پھر پریشان نہ ہو، تیرے زامن نے تیرے پیسے میرے تک پہنچا دیتے نے، تیرے زامن نے، کون ہے زامن؟ کون ہے؟ تیرے زامن نے، تیرے گواہ نے تیرے پیسے میرے تک پہنچا دیتے نے، یعنی اگر مالک دی ذات بھروسہ کر لیا جائے، اللہ دی ذات توکل کر لیا جائے، اللہ اپنے بندے دے اعتماد نو ٹھیس نہیں پہنچایا کر دے، اس واسطے قرآن آندا ہے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا اس ذات
بھروسہ کرو کہ جس ذات نے اس ساری کائنات دا نظام بنایا بھی ہے، چلا بھی رہا ہے، اور ہمیشہ قائم تے دائم تے زندہ ہمیشہ رہن والی ذات رب العالمین دی، اس ذات تے توکل رکھو، او دے تے بھروسہ رکھو، انشاءاللہ اللہ تواڈے اعتماد نو کدی ٹھیس نہیں پہنچن دیں گے۔ اس واسطے آئیے اپنی زندگی اندر جتنی بھی شہرت مل جائے، جتنا بھی وقار مل جائے، جتنی بھی عزت تے عظمت مل جائے، جتنا مرضی مال اسباب مل جائے، ویکھیں کدی اپنے مالک نو ایک لمحے واسطے بھی انہاں ساریاں نعمتاں چو پیچھے نہ رکھیں، اپنے مالک دا شکریہ ادا کردہ رہیں، اللہ تیرے تے اپنی رحمتاں دا میਂਹ برساندے رہن گے۔